کردا ہے میں اودا ذکر کرنا وا خالق کائنات قرآن دے اندر فرماندے نے یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا خالق کائنات نے فرما دیتا اے ایمان والیو میرا ذکر کثرت نہ کرو میرا ذکر کثرت نہ کرو کنا کریے رب آکھیا ذکرن کثیرا کثرت نہ مینوں یاد کرو تسی مینوں زمین تے یاد کرو گے میں تانوں عرش تے بیٹھ کے یاد کراں گا اللہ دے حبیب فرماندے نے جدوں جس محفل دے وچ اللہ دا ذکر شروع ہو جاندا ہے اللہ تعالی دی حمد و ثنا شروع ہو جاندی ہے فرشتے آ جاندے نے آ کے اس محفل نو ٹھانپ لیندے نے اپنی نوری پراں دے اندر اس محفل نو ٹھانپ لیندے نے آ کے گواہ بن کے اس محفل نو سندے رہندے نے اللہ دا ذکر سندے رہندے نے نبی تے پڑھیا ہویا درود سندے رہندے نے جدوں محفل مک جاندی ہے تے بارگاہ الہی چ جا کے آندے نے اللہ سونیا اے تیرے فلانے بندے تیرا نام پہ لیندے سن ساڈے چک دی زمین دے اوتے بیٹھ کے اے تیرا ذکر پہ کردے سن یا رب العالمین اسی گواہ ہو جانے ہیں تیرا ذکر کر دے ہن بے تیرے کولوں معافی مانگ دے ہن توبہ استغفار پہ کر دے ہن اللہ سونے اسی فرشتے ہو کے گواہی پہ دینے رب آندا میں بھی رب ہو کے گواہی دینا میں انہاں نوں بخش دیتا انہاں دے گناہ معاف کر دیتے انہاں دیاں بیماریاں تکلیفاں نوں دور فرما دیتا رب کائنات آندے نے بندے مینوں یاد کر میں رحمان تے رحیم میں رحم کرن والا وا میں رحیم میں کرم کرن والا وا میں فضل کرن والا وا میرے صاحبو میرے بھائیو میرے ماں بہنوں رب کعبہ دی قسم بیماری باروں کتنوں نہیں آئی اسی بیمار ہو گئے ہاں ساڈی روح بیمار ہو گئی ہے اسی بیمار ہو گئے ہاں شفا والے رب دا ذکر چھڑ دیتا ہے اس مالک دا ذکر چھڑ دیتا ہے جدا نام مولا علی لیندے نے تے اللہ اکبر پڑھ کے نعرہ مار دینے کفار نو گاجر مولی دی طرح کٹ دیندے نے حضرت امام حسین دی عظمت تو قربان جاواں نیزے دی نوک تے قرآن دی تلاوت کر رہے نے میں قربان جاواں حضرت زینب سلام اللہ آپ دی عظمت تو قربان جاواں آپ دے اندروں انج لگدا جویں مولا علی بول دے نے حضرت امام حسین بول دے نے جذبہ اسلام میں قربان جاواں اج اے او پاک ہستیاں نے جنہ اللہ نو یاد کیتا اپنا گھر بھی قربان کر چھڑیا اپنا بار بھی قربان کر چھڑیا حسین زندہ باد حسین زندہ باد اپنا کر لٹا کے کیتا رب دا کر آباد حسین زندہ باد حسین زندہ باد میں قربان جاواں اللہ نے وعدہ کر دیتا ہے الا بذکر اللہ تطمئن القلوب رب کعبہ فرماندے نے جدوں تانوں سکون دی لوڑ ہوے جدوں تانوں اطمینان دی لوڑ ہوے اللہ دا ذکر کریا جے اللہ دے ذکر دے اندر سکون ہے فرمایا نہ دنیا سے نہ دولت سے نہ گھر کو آباد کرنے سے تسلی دل کو ہوتی ہے خدا کو یاد کرنے سے آج بھی اسی اللہ دا ذکر کریے اللہ کو معافی منگیے نبی پاک دے وسیلے پنجتن پاک دے صدقے اللہ سانو معاف کرن تے قادر ہے او ساڈا خالق تے مالک ہے وسعت والا حکمت والا شانہ والا ہے او آندا ہے مینوں جڑا یاد کردا ہے میں اونوں یاد کرنا جڑا رب نو یاد کرے رب اونوں یاد کردا ہے اونوں نہ کسے بیماری دا ڈر ہے نہ کسے کرونا دا ڈر ہے نہ کسے فرونا دا ڈر ہے او دے نال رب ہے او رب دے نال ہے جڑا اللہ دا ہو جاندا ہے اللہ او دا ہو جاندا ہے اللہ اپنے کریم محبوب دے صدقے سانو ذکر کرن دی توفیق دے نماز پڑھن دی توفیق دے روزے رکھن دی توفیق دے اسلام دے رکماں نو پورا کرن دی توفیق دے اور جذبہ حضرت امام حسین عطا فرمائے اللہ تعالی میری اور تہاڈی حاضری